او پت، چپ کر کے بیٹھے آں، نہ رونق آ، نہ کچھ، کوئی بات میں پاواں، بجھوں گے؟ ہاں جی امی جی۔ اچھا۔ ہاں، ہاں، لے، آہ کم صحیح اے۔ گلزار، توں وی میری بات ہاں جی، ہاں جی، چلو۔ دسو جی۔ اچھا، نالے دماغ بچے دا باتاں بجھنے دے وچ تیز ہو جاندا اے۔ ہاں جی، لے، باؤ تسی لے، ایہہ کیہڑا کم ہویا؟ ڈیری کے پات، ہاں جی۔ 3.25، 3 ہاتھ۔ ہاں۔ آئی بکری تے کھا گئی بیری کے پات۔ ہاں۔ تے بجھو ہماری بات۔ بیری کے پات، 3.25، 3 ہاتھ۔ آئی بکری۔ آئی بکری کھا گئی بیری کے پات۔ بجھو ہماری بات۔ ایہہ کی ہویا وے؟ کی ہو سکدا؟ 3.25، 3 ہاتھ، بیری کے پات۔ بیری دے تاں 3.25، 3 ہتھ ہوندے ای نہیں ہیگے۔ گنیاں دے پتے۔ نہیں۔ ہاں۔ اوہ وی کھاندے ای آ ڈنگر۔ نہیں۔ ہور ایڈے لمے پتے؟ مور دے پر؟ نہیں، نہیں، اوہ تاں بکری کھاندی آ۔ اچھا۔ کھان والی شے اے بکری، پٹھیاں والی شے اے نا؟ نہیں، ہاں، ہاں، پٹھیاں والی نہیں۔ باجرا؟ نہیں۔ نہیں، اوہ تے باجرے دے کتھے 3.25، 3؟ اوہ لمے ای ہوندے آ، 3.25 تے نہیں خیر آ یار۔ یار تسی دسو دوستو، کی چیز ہو سکدی؟ بیری کے پات، 3.25، 3 ہاتھ، آ گئی بکری، کھا گئی بیری کے پات۔ میرے ذہن چ آئی اک گل۔ ہاں۔ ایہہ چھلیاں نہیں ہوندیاں مکئی؟ ہاں۔ نہیں۔ اوہناں دے پتے۔ اوہناں دے پتے وی چھوٹے ہوندے آ۔ 3.25 پورے؟ وڈے وڈے پتے آ۔ ہاں۔ یار تسی دسو شہزادے ویرو، جیہڑے سیانیاں دے کول بیٹھے آ، کہ ایہدا کی جواب ہو سکدا اے؟ سوچ کے دسیو یار، کوئی صحیح جیہی گل۔ بیٹے، اگلی ویڈیو چ اسی نام وی لواں گے۔ ہاں، اسی ماں جی کول پچھ کے تہانوں دساں گے کہ صحیح اے کہ غلط اے۔ بیٹے، تہاڈا ماں باپ زمیندار ہوؤگا، کوئی دادا زمیندار ہوؤگا، ہاں۔ ایداں دیاں گلاں دی پچھان رکھیا کرو۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ لو جی، زمینداراں دے پتر جنے پینڈو آ، ببر شیر پنڈاں والے، جواب لازمی دیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔